اج دی ویڈیو دا جناب مقصد تہانوں پنن والے لوکاں دے اصول دسے ویسن۔ تے کجھ لوکاں جناب ریکویسٹ کیتی بھئی اپنی ویڈیو دے وچ کجھ جھلکیاں وی سانوں شو کرائیاں کر۔ تے ایہہ جناب میں ہی ہاں جیہڑا جناب اپنے گھر کن پانی بھر کے لے جا رہیا ہاں۔ بھلا ہووے جناب والد دا، جس ایہہ سائیکل وی لے دتی آہی، ورنہ جیہڑی فلم انہاں سیاسیاں ساڈے نال چلا دتی، میرا نہیں اندازہ بھئی اسی اپنی سائیکل وی خرید سکیے۔ یار پتہ نہیں ایہہ سیاسی سانوں کس طریقے نال مارنا چاہندے ہن، کوئی سمجھ نہیں آ رہی۔ ایہہ او جناب کاروبار ہے جناب، سب توں کم آمدنی دے وچ جناب ایہہ کاروبار شروع کیتا ویندا تے سب توں جناب زیادہ منافع بخش اس کاروبار نوں جناب آکھیا ویندا۔ میری جناب بے شمار منگتیاں نال ملاقات ہوئی۔ میں جناب ہر منگتے کولوں پچھیا بھئی سناؤ، کوئی تہاڈے وی کاروبار دے اصول ہن؟ انہاں جناب ہر منگتے ایہی گل کیتی بھئی ساڈے جناب منگن دے تن اصول ہن۔ دنیا دے جس کونے دے وچ وی لگے جاؤ نا، ایہہ جناب ہر منگن والا جیہڑا نہیں، اس نوں انہاں اصولاں دے اُتے عمل کرنا پئے گا۔ میں پچھیا، اوہ کیہڑے کیہڑے تہاڈے جناب اصول ہن؟ انہاں جناب ایہہ گل کیتی بھئی پہلا ساڈا اصول ایہہ وے بھئی ہر بندے کولوں منگنا۔ دوآ اصول ساڈا ایہہ وے کہ ہر شے منگنا۔ تریا جناب ساڈا اصول ایہہ وے بھئی ہر ٹائم منگنا۔ ایہہ جناب انہاں دے ترے اصول ہن جنہاں تے جناب ایہہ کاروبار کر رہے۔ ایہہ جناب ساڈے پنڈ دے اوہ بدمعاش جانور ہن جناب، انہاں کول پرمٹ جناب موجود ہن، جتھوں مرضی جناب جو مرضی چیز جناب ایہہ کھا سکدے ہن۔ اس جانور دی جناب سب توں وڈی خوبی ایہہ وے بھئی ایہہ بنا دماغ توں جناب ایہہ عیش کر رہیا تے اینوں ویکھ کے جناب سیانیاں ایہہ گل لکھی بھئی دماغ نہ ہووے تے موجاں ہی موجاں ہوندیاں ہن۔ اس جانور دی جناب دن بدن اکثریت بڑھ رہی تے 2023 دا الیکشن جناب جیہڑا ہون والا، اوہدے وچ جناب 95% اس جانور دے ہی چانس ہن وزیر اعظم بنن دے۔ آؤن والا جناب وزیر اعظم اس جنگل دا انہاں دے وچوں ہی اک ہوئے گا۔ اگلی ویڈیو تک اجازت، پاکستان زندہ باد۔